بزار مصر اندر پہنچے اوتھے جناب منٹ اندر آن کی آن میں آن واحد میں دھم پی گئی کیڈا سونا غلام آئے او بکدا پیا خریداراں دا جھرمٹ لگ گیا مالک منظار نے آواز دتی ہے او دی آواز گونجی کہندا یا میں اشتری آز الغلام الحسیب سب نسب والے غلام نو کون خریدے گا ومن يشتري هذا الغلام اللبيب اس عقل والے صاحب عقل غلام نو کون خریدے گا حضرت یوسف کہندے نے مالک مالک بن زار سچی گل کر آواز انج نہ لا جے دے اندر غلط بیانی کرنے آئے گل صحیح کر بھلا غلام دے بھی کوئی حسب نسب ہوندے نے غلام دے بھی حسب نسب ہوندے نے دس اے جناب مارے اے فلام ہے جی خیالی کا اے اے جناب رائے صاحب نے راجپوت خان اے تے جناب آزاد بندیاں دیاں گلاں ہوندیاں نے رانا صاحب حاجی صاحب تے میاں صاحب چودھری صاحب کہندے نے کدو غلاماں دے عزم نصب ہوندے نے تے غلاماں نوں کون عقل مند سمجھدا اے تو ایویں آوازاں لا رہے اے اس میں اشتری ہذا الغلام الحسی ومن يشتري هذا الغلام اللبيب عقل تے دنائی والے غلام نو کون خریدے گا حضرت یوسف کہندے نے جناک میرا حسب کتھو رہ گیا میریاں عقلاں کتھو رہ گئیاں عقل اکل والی بات بھی نہیں رہی غلاماں دی عقل نو کون تسلیم کردا اے جی جی جے دے گھر دانے او دے کملے وی سیانے جڑے جناب دولتاں والے نو سارے چنگے آکھی جان کے لالچا واسطے لیکن یاد رکھو غریباں دا کوئی نہیں حضرت یوسف علیہ السلام کہندے نے انج اعلان کر آواز انج لا میں یشتری ہذا الغلام الغریب ایس غریب جے غریب بڑے غلام نو کون خریدے گا بس لوگ ویک دے لیتے اپنا سارا تن مل دل قربان کرن واسطے تیار ہو جاندے نے حضرت یوسف علیہ السلام سونے دے نال چاندی دے نال ریشم دے نال مشک دے نال مشک کستوری نو آکھدے نے ہاں جی کستوری نال تولیا گیا تولیا جا رہا ہے ادھروں ایک مائی آئی سوتر دی اٹی لے کے حضرت یوسف علیہ السلام خریدن واسطے آئی لوگاں نے آکھیا مائی کدھر چلنی ہے یوسف نو لین چلنی ہاں لوگ کہندے بی بی اوتے سونے نال تلتے پے نے ہیرے جواہرات نال تلتے پے نے اور تیری سوتر دی اٹی نال اے کیڑا مل لے کہندی مینوں پتا ایڈے سونے دا مل سوتر دی اٹی نہیں ہے مینوں ملنا نہیں میں خرید نہیں سکاں گی مگر میں تے تاں جاندی پئی ہاں کہ میرا بھی نام یوسف دے خریداراں وچ لکھیا جائے جی جی لے کے عزیز مصر جا کے کہندا ہے اپنی بیوی نو اکریمی مسوا عسا ان ينفعنا او نتخذه ولدا